السلام علیکم دوستو، اج دو چار دوہڑیاں دی حاضری۔ جیہڑی جیہڑی جگہ تے میری ویڈیو جاندی پئی ہے، تھلے کمنٹ کر کے لازمی دسنا ہے بئی آہ جگہ تے ویڈیو پئی جاندی ہے۔ پہلا دوہڑا۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام ایں۔ اسی خاص پیرانے ملخ دے آں، تیرے واسطے بالکل عام ایں۔ اور دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام ایں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام ایں۔ اور دوستا، جوانی وچ مقدراں دا سنگھار مر گیا ہے۔ افسوس میں جینا ہاں، میرا پیار مر گیا ہے۔ جیہڑا انگلی دے اشارے تے کدی خلقت نچیندا ہا، انج لگدا ہے میرے اندر او فنکار مر گیا ہے، انج لگدا ہے میرے اندر او فنکار مر گیا ہے۔ اور جویں آکھے، انج نہیں انج کر لے، انج میں بندہ کر نہ ویندا۔ تیرا حکم وی جائز ناجائز سمجھ کے دے اپنا سر نہ ویندا۔ اکھیں ویکھ جناب دی عزتاں لئی گھٹ زہر دے بھر نہ ویندا۔ تاں وی نال عثمان دے رنج رہنا ہے، تیری خاطر ہر نہ ویندا۔ اور رج چھوڑ کے کیہڑا بھکھیاں دے ہتھ جوڑ کے نال کھلوندا ہے۔ بختاں تے ہر بندہ اکھ رکھدا ہے، بختاں نوں ہر کوئی لاہندا ہے۔ میرے یار عثمان مربعے کوئی نہیں، شک ٹھیک جناب نوں پوندا ہے۔ دل گردہ ذہن امیر ہے ساڈا، جیہڑا گھٹ انسان وچ ہوندا ہے۔ اور ساری زندگی، ساری زندگی اپنا شغل رہیا ہے، چنگے سجن بنیندیاں وتنا۔ سارے فائدے سوچنے سجناں دے، کساں آپ جھلیندیاں وتنا۔ اور شالا سے سکون تے سکھ ویکھے، اساں منتاں رہندیاں وتنا۔ الطاف انہاں دا ظرف اپنا، انہاں غلط سوچیندیاں وتنا۔ اور اک ہور دوہڑا۔ میں سدھ نیتاں تے جگ جنیندا اے، پرکھ لے توں کھلاڑی میں نہ۔ اے جیں وی دسیا اے ہواڑ کڈھی، سر دی سونہہ اے مداری میں نہ۔ جے جھوٹ بولاں تے شاد تیرا میں منہ نہ ویکھاں، دہرا کے پچھدا ایں تاں تیری سونہہ بازاری میں نہ۔ جیہڑی جیہڑی جگہ تے میری ویڈیو جاندی پئی ہے، سارے ویر ویڈیو نوں شیئر کرو، لائک کرو اور اپنے اپنے ضلع دا وی ناں کمنٹ کرنا ہے تاکہ مینوں وی پتہ لگے میری ویڈیو کیہڑی کیہڑی جگہ جا رہی ہے۔ مہربانی، والسلام۔